إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. إنما كان قول المؤمنين إذا دعوا إلى الله ورسوله ليحكم بينهم
أن يقولوا سمعنا وأطعنا وأولئك هم المفلحون. اے دن بنایا رات بنائی اللہ نے، اے ساری کائنات بنائی اللہ نے، اے دن بنایا رات بنائی اللہ نے، اے ساری کائنات بنائی اللہ نے، سورج چند ستارے اس دے رنگ برنگ نظارے اس دے، سورج چند ستارے اس دے رنگ برنگ نظارے اس دے، وچ زمین اناج اگاوے انوکھے سارے کم نے اس دے، رحمت دی برسات برسائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے۔ بولو تو صحیح یار، تسی ویسے نا اتنے آؤ قریب، میرے ذرا قریب قریب ہو۔ دن بنایا رات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے، اور مچھلی لے گئی وچ سمندر، یونس مچھلی پیٹ دے اندر، مچھلی لے گئی وچ سمندر، یونس مچھلی پیٹ دے اندر، کیتا یاد اللہ نو اپنے یونس ست اندھیرے اندر، کیویں یار دی جان بچائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے، دن بنایا رات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے۔ صدق اللہ العظیم۔ سامعین محترم، بزرگوں، دوستو، محترم قاری ابرار صاحب حفظہ اللہ تعالی، جو کہ اسی مسجد دے خطیب مدرس امام نے، انہاں دی محبت اور پیار اج دا اے خطبہ جمعۃ المبارک اللہ سبحانہ و تعالی دی رضائے رحمت واسطے اللہ دے گھر دے اندر حاضر ہاں، مالک سونے اگے دعا کرنے ہاں، التجا کرنے ہاں، اللہ سونیا ساڑی اج دی یہ حاضری خطبہ جمعۃ المبارک پڑھنا پڑھانا اپنی بارگاہ اندر قبول فرما کے ساڑے واسطے ذریعہ نجات بنائے، اور انہاں دے بھائی جان اور انہاں دے والد محترم رحمت اللہ علیہ حافظ شریف صاحب، انہاں واسطے خلوص نیت دے نال آمین کیا جے۔ میں دعا کرنا اللہ پاک جنت دے اندر درجات بلند فرمائے۔ یقیناً اللہ پاک دی ذات نے بڑے پھل اور میوے عطا کیتے ہوں گے، کیوں؟
معروف روایت ہے نا، من بنا للہ مسجدن بن اللہ لہو بیتن فی الجنہ، جنہیں رب دا کر رب دی زمین تے مساجد نو مدارس نو تیار کیتا بنایا، اللہ پاک او دا کر جنت دے اندر عطا فرماندے نے، جنت دے اندر او دا کر تعمیر فرماندے نے، بڑے عالی شان محلات دے اندر۔ جتنے بھی تساں احباب خطبہ جمعہ دے دوران آ چکے ہو، یقیناً خوش نصیب ہو۔ یہ میری پشین گوئی میری گل یاد رکھیا جے، جتنے بھی دوست احباب بعد دے اندر آن والے ہون گے تواڈے تو بعد جتنے تسی احباب آ چکے ہو، یقیناً خطبہ جمعۃ المبارک سنن تو بعد ایک دفعہ ضرور کہن گے یار اسی بھلے رہے ہیں کتے ٹائم نہ آ کے ساریاں گلاں ہی سن لیں گے۔ کیوں؟ اس واسطے میں جس ہستی اور ذات دی گل کرنی ہے نا، وہ ہستی اور ذات کون ہے؟ وہ ہستی اور ذات میریاں جڑیاں گلاں نے اے دو ہی رہن گیاں پورے خطبے اندر۔ اسی کلمہ اس نبی دا پڑھیا ہے جس دی ذات بھی لا ریبہ فی ہے اور جس دی بات بھی لا ریبہ فی ہے۔ اس کا کی معنی ہے؟ جس دی ذات معصوم ہے اور جس دی بات بھی معصوم ہے، نہ تے اس دی ذات اندر شک ہے اور نہ اس دی بات اندر شک ہے۔ میں کسی ایم اے دا ذکر کراں، کسی اپنے خطیب دا ذکر کراں، کسی امام دا ذکر کراں، زندگی دے کسی نہ کسی موڑ دے ہوتے جتنا بھی بندہ نیک ہوئے، سچا ہوئے، آلہ ہوئے، بہتر ہوئے، برتر ہوئے، سونا ہوئے، اچا ہوئے، امیر ہوئے، غریب ہوئے، تقوی والا ہوئے، پرہیزگار ہوئے، بڑا اللہ اللہ کرنے والا ہوئے، لیکن او دی بات دے اندر پھر بھی شک آ سکتا ہے، او دی گل اندر پھر بھی شک آ سکتا ہے۔ میں کیوں کہہ رہا ہوں وہ بندے پچھتان گے آخر دے اندر آن والے؟ کیونکہ میں اس ہستی اور ذات دا ذکر کرن لگا جنہیں 40 سال مکے اندر گزارن تو بعد نا اچھی پہاڑی تے چڑھ کے اے کیا سی مکے والے وہ 40 سال دا عرصہ گزارے ہے، 40 دن نہیں گزارے، 40 ہفتے نہیں گزارے، 40 مہینے نہیں گزارے، بلکہ 40 سال زندگی دا ایک حصہ ہوتا ہے۔ میں 40 سال گزارے مکے والے، مینوں دسو مینوں تسی سچا پایا جے یا جھوٹا پایا جے؟ اس قدر بے مثال ذات، اس قدر با کمال ذات، اس قدر معصوم ذات جس کا میں ذکر کرن جا رہے ہیں، میرے اور تواڈے محبوب پیغمبر امام الانبیاء پوری کائنات دے سردار، میرے اور تواڈے دلاں دی ٹھنڈک رونق بہار جناب محمد، ذرا درود پاک ایک باری پڑھ کے سینے ٹھنڈ پاؤ نا، جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ جس طرح قرآن پاک دے 30 پارے لا ریبہ فی ہے، اسی طرح نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث آپ دی بات بھی لا ریبہ فی ہے۔ لا ریبہ فی دا کی معنی ہے؟ کوئی شک نہیں۔ جس طرح قرآن معصوم ہے اس طرح نبی صلی اللہ علیہ وسلم دی حدیث بھی معصوم ہے۔ جس طرح قرآن پاک وحی ہے اسی طرح حدیث مصطفیٰ بھی اللہ دی وحی ہے۔ جس طرح قرآن پاک سینہ مصطفیٰ تے نازل ہویا اس طرح حدیث مصطفیٰ بھی سینہ رسول تے نازل ہوئی صلی اللہ علیہ وآلہ وسلم۔ قرآن دی تلاوت بھی زبان مصطفیٰ چ ہوئی ہے اور حدیث دی تلاوت بھی زبان مصطفیٰ چ ہوئی۔ گویا دلیل ہون اندر، حجت ہون اندر، وحی ہون اندر، دین ہون اندر، شریعت ہون اندر قرآن اور حدیث دے اندر کوئی فرق نہیں۔ صرف ایک فرق ہے قرآن اور حدیث دے اندر، وہ فرق کیڑا ہے؟ وہ فرق ہے قرآن ہے اللہ دا کلام اور حدیث ہے پوری کائنات دے سردار میرے اور تواڈے دلاں دی ٹھنڈک رونق بہار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا کلام ہے۔ قرآن اللہ دا کلام ہے، حدیث مصطفیٰ دا کلام۔ مسئلہ آ جائے قرآن دے اندر یا مسئلہ آ جائے حدیث دے اندر، قرآن دے اندر مسئلہ آ جان تو بعد اسی اپنے کنا دے نال سن لئیے، اسی پڑھ لئیے۔ کوئی ایسا انسان اس کائنات دے اندر نہیں گزریا جن نے کدی دعویٰ کیتا ہوئے مسئلہ قرآن اندر آ جائے یا حدیث اندر آ جائے
میرا اور تہاڈا حق نہیں بنتا مسئلہ قرآن اندر آ جائے تو اسی دعویٰ کریے یار نہیں قرآن اندر تے آ گیا حدیث اندر بھی وکھا، وہ بندہ مومن و مسلمان نہیں رہ سکتا۔ مسئلہ حدیث اندر آ جائے بندہ کبھی قرآن اندر وکھا، وہ بھی بندہ مومن تے مسلمان نہیں رہ سکتا۔ کیوں؟ قرآن بھی اللہ دی وحی ہے، حدیث مصطفیٰ بھی اللہ دی وحی ہے، نبی دی ذات بھی معصوم ہے، آپ دی بات بھی معصوم ہے۔ کوئی انسان اس کائنات اندر ایسا نہیں گزریا جنہیں یہ بات کیتی ہوئے کہ یار اے جڑا مسئلہ ہے نا، اے خبر ہے، اے قرآن اندر آئی ہے لیکن پوری کیوں نہیں ہوئی۔ مثال دے طور تے قرآن پاک دے اندر ایک خبر آئی ہے، قرآن پاک اندر ایک مسئلہ آیا ہے، وہ خبر کی ہے؟ اللہ فرماندے نے آپ دا کوئی بیٹا جوان نہیں ہوئے گا۔ قرآن دے اندر ایک خبر آئی ہے کہ آپ دا کوئی بیٹا بھی جوان نہیں ہوئے گا، نبی صلی اللہ علیہ وسلم دا۔ کتھے آیا قرآن پاک دے اندر؟ آؤ ذرا تانوں قرآن پاک سناواں اور سینے دے اندر ٹھنڈ پا لو، اپنا ایمان ترو تازہ کر لو۔ پوری کائنات دے سردار امام الانبیاء، میرے اور تواڈے دلاں دی رونق ٹھنڈک بہار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جی، ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ آپ سونے صلی اللہ علیہ وآلہ وسلم جی ہے پوری کائنات دے سردار نبی جی، تسی کسے مرد دے باب نہیں بن سکتے۔ بچپن دے اندر دو بیٹے طیب طاہر قاسم، دو بیٹے بچپن اندر فوت ہو گئے۔ قرآن اندر خبر آ گئی، گویا قرآن دے اندر جیڑی خبر آ جائے حق ہویا کر دیے، سچ ہویا کر دیے۔ قرآن پاک دی ایک اور خبر، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دور دے اندر ایران اور روم آپس دے اندر بڑے لڑتے سن، یہ جنگجو قبیلے سن۔ ایران دی طرف حمایت سی کنہ دی؟ ابو جہل اینڈ کمپنی دی، اور روم دی طرف حمایت سی پوری کائنات دے سردار نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ دی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے ایک دفعہ جنگ ہوئی ہے، ایران غالب آ گیا روم دے اوپر۔ جدو غالب آیا روم دے اوپر، ابو جہل اس طرح بازار دے اندر چلدا چلدا ملیا کہ ساستی نو سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ ہائے ہائے کون صدیق ہے، کون صدیق ہے؟ صدیق تیریاں عظمتاں تو قربان جاواں، نبی دا یار غار صدیق ہے، نبی دا ہم سفر صدیق ہے، نبی دے نال دنیا دے اوپر لیٹن والا صدیق ہے، جنت دے اندر اکٹھیا اٹھن والا صدیق ہے۔ کون صدیق ہے؟ ابو بکر صدیق آئے نے تے ابو جہل ملے ہے تے ابو جہل کی آندا ہے اے صدیق رضی اللہ تعالی عنہ، ویکھیا جے ایران وال ساڈی حمایت سی، اسی غالب آ گئے ہاں، ان قریب تھوڑا جہا وقت انتظار کرو، اسا تانوں مکے اندروں کڈ دینا ہے، تواڈے نبی نو کڈ دینا ہے، تہاڈا نام و نشان مٹ جانا ہے، اے تواڈیاں دعوتاں جڑیاں لئی پھردے ہو اے سب ختم ہو جانیاں نے۔ ابو بکر صدیق نے گل سنی، بڑے غم زدہ نے، بڑے پریشان نے، انہاں قدماں تو واپس آئے، کنہ کل واپس آئے؟ اس ہستی کل واپس آئے جنہ دی ذات بھی معصوم ہے اور جنہ دی بات بھی معصوم ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ویکھیا صدیق بڑا غم زدہ ہے، صدیق بڑا پریشان ہے، یا رسول اللہ ابو جہل ملے ہے تے انہیں ایتا نہ مارے ہے، اسی تانوں مکے اندروں کڈ دینا ہے، تواڈے نبی نو کڈ دینا ہے۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرا دل بڑا غم زدہ ہے، میرا دل بڑا پریشان ہے، ابو جہل ہو کے ساڈے دین نو تانا مار چھوڑیا ہے، ابو جہل ہو کے ساڈے نبی دے بارے کس طرح دیاں سوچاں لے کے پھردا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے کی فرمایا ہے صدیق تھوڑی جی دیر انتظار کر، تھوڑی جی دیر انتظار کر، آسمان تو وہی آ گئی ہے، اے جبریل جا میرا محبوب پریشان ہے، میرے محبوب دا یار یار غار بڑا پریشان ہے، جاؤ تے صحیح جا کے انہاں دی پریشانی تے حل کر دے وہ۔ اسی وقت قرآن آ گیا، کی فرمایا الف لام میم غلبت الروم، اے
سونے محبوب جی چند سال انتظار کرو، ایران مغلوب ہو جائے گا تے روم غالب آ جائے گا۔ ایران اس وقت تو لگ کے اج تک ایران نے دین اسلام نو نقصان ہی پہنچایا ہے، اج تک نقصان پہنچا رہے ہیں تے قیامت دی دیواراں تک دشمن ہے دین دا اسلام دا۔ روم جیڑا ہے یہ غالب آ جائے گا، ایران مغلوب ہو جائے گا۔ یہ بات سنی ابو بکر صدیق دی چہرے تے نا مسکراہٹ آئی، یا رسول اللہ ابو جہل نوں جا کے دسنا آواں؟ دسیا۔ یا رسول اللہ شرط ہی نہ لاواں اودے نال؟ اے اس وقت آیت نازل ہوئی ہے جدوں شرط دی ممانعت ہجے کوئی نہیں، ہجے لگدی ہوئی سی۔ ابو بکر صدیق گئے، ابو جہل ملیا، ابو جہل انتظار کر، ان قریب روم جیڑا ہے ایران تے غالب ہو جائے گا، تہاڈی کنڈ لگن والی۔ ابو جہل کہنے لگا صدیق یہ ہو ہی نہیں سکتا۔ ابو بکر صدیق فرمان لگے ابو جہل یہ خبر آئی ہے تے قرآن دے اندر آئی ہے۔ یہ خبر کتھے آئی ہے؟ مل کے بولو کتھے آئی ہے؟ قرآن چاہیے۔ یہ خبر آئی ہے تے قرآن چاہیے، تے جڑی خبر قرآن دے اندر آ جائے قیامت دیاں دیواراں، سورج ادھر دی بجائے ادھروں تے نکل سکتا ہے، لیکن قرآن دی بات غلط ہو سکتی نہیں۔ ابو جہل کہنے لگا اچھا چل پھر شرط لا لو جی۔ شرط کی ہے؟ 2 سال کردیا طے پائی۔ ابو بکر صدیق فرمان لگے 2 سال کم میں زیادہ کرو، چلو 3 سال کر لو، نہیں 3 بھی کم ہے۔ آخر کردیا 6 سال طے پا گئے، نبی 5 سال طے پا گئے۔ جدو 5 سال طے پائے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول صدیق اکبر آئے نے، یا رسول اللہ میں شرط لا کے آ گیا 5 سالاں تک ایران مغلوب ہو جائے گا تے روم غالب آ جائے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا صدیق ہے میرے صدیق، 5 سال دا ذکر نہ تے میری حدیث دے اندر ہے نہ رب دے قرآن دے اندر ہے۔ رب نے تے فرمایا فی بدع سنین، قرآن نے فرمایا اے چند سال تے تسی کہہ آئے ہو 5 سال۔ جیڑا چند دا لفظ ہے 2 تو لگ کے 10 تک بولیا جاندا ہے۔ اگر 6ویں سال غالب آ گیا، 7ویں سال غالب آ گیا، تواڈی تے بات غلط ہو جائے گی۔ یا رسول اللہ میں پھر گل بدلنا آواں، جڑا مہلت تے مدت بڑھاواں، جا صدیق چلا جا۔ کردیاں کہنے لگے ابو بکر صدیق ابو جہل جڑی اپنی او شرط طے پائی ہے، وقت طے پایا ہے، او صحیح نہیں طے پایا گیا۔ ابو جہل کہنے لگا صدیق چلو وقت بڑھا لے وہ۔ کردیاں 9 سال طے پا گئے، 9 سال طے کر کے واپس پلٹے نے میرے صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ ابو بکر صدیق نے آ کے خبر دیتی ہے معصوم نبی نو، جس دی ذات بھی معصوم ہے، جس دی بات بھی معصوم ہے۔ نبی پاک نے فرمایا ہے صدیق تینو مبارک ہوئے، 9 سال طے پا کے آ گئے ہو، اللہ ساڑی کسے میدان اندر کانڈ نہیں ہو لگن دین گے۔ ہجے 9 سال مکمل نہیں ہوئے، ایران مغلوب ہو گیا تے روم غالب آ گیا ہے۔ جیڑا مسئلہ قرآن دے اندر آ جائے او حق ہویا کردا ہے، سچ ہویا کردا ہے۔ قرآن دے اندر جتنیاں بھی خبرانے کٹھیاں کر لو، جویں قرآن اندر شک نہیں ایویں نبی دی ذات اندر شک نہیں، نبی دی بات اندر شک نہیں۔ او نبی کیڑے نبی نے؟ جگ دے نبی نے، رب دے نبی نے، پوری کائنات دے سردار نبی نے، میرے اور تواڈے دلاں دی رونق اور ٹھنڈک اور بہار نبی نے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ وہ کیڑا نبی ہے میں کیوں نہ تہاڈا ذوق تازہ کردا جاواں۔ او سونے شان کمال تیریاں زلفاں دے، قیدی حسن جمال تیریاں زلفاں دے۔
ایک باری پیار نال تڑپ کے کہہ دے وہ نبی دی شان بیان کر رہے ہیں. اتنا لمبا سفر ملتان تو خانے وال تو لمبا سفر کر کے آ کے تو نبی دیاں گلاں سنا رہے ہیں, رب دے قرآن دیاں مٹھیاں تے سونیاں بولیاں سنا رہے ہیں. آؤ ذرا نبی دی شان سنو, اپنا ایمان تازہ کر لو, اپنے سینے ٹار لو. وہ کیڑا نبی ہے سونے شان کمال تیریاں زلفاں دے, قیدی حسن و جمال تیریاں زلفاں دے. اور جد بھی میں قرآن دے ورگے کھولدا, جد بھی میں قرآن دے ورگے کھولدا, کھل جاندے نے احوال جو تیریاں زلفاں دے, قیدی حسن و جمال تیریاں زلفاں دے. اور جملہ بڑا پیارا ہے, ایمان تازہ کرنے والا جملہ ہے. کیا شاناں نے آقا تیرے حسین دیا, کیا شاناں نے, کیا شاناں نے, او کیا شاناں نے, کیا شاناں نے, کیا شاناں نے آقا تیرے حسین دیا. کھیل دے رہے نال جو تیریاں زلفاں دے, قیدی حسن و جمال تیریاں زلفاں دے. اسی طرح جویں قرآن اندر شک نہیں, ایویں تواڈے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دے فرمان اندر بھی شک کوئی نہیں. سننا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا ہے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم روایت صحیح البخاری اندر ہے, آپ تبوک دی طرف سفر کردے جا رہے نے, کردے جا رہے نے. رستے اندر ایک باغ آیا ہے, باغ کھجوراں دا ہے, نال صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین جا رہے نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ اس باغ دے کول ٹھہرو تے صحیح. باغ ویکھے آئے, کھجوراں دا موسم ہے, باغ تے کھجوراں لگیاں تے چکیاں ہوئیاں نے. نبی پاک فرماندے نے میرے صحابہ ذرا اندازہ تے لگاؤ نا کہ اے سال اس باغ دے اندروں کتنیاں کھجوراں نکلن گیاں. جویں عام بندہ جٹ زمیندار ہو بھی ایک ایکڑ چوں گندم کنی نکلے گی, ایک کلے چوں کپاہ کنی نکلے گی, ایک اندازہ ہوندا ہے نا, سیانے بندیاں دا اندازہ ہوندا ہے. نبی پاک فرماندے نے ایویں مزاح دے اندر آپ فرماندے نے دسو تے صحیح میرے صحابہ رضوان اللہ علیہ مجمعین اس باغ دے اندروں اس سال کتنیاں کھجوراں نکلن گیاں. یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ساڈے کولوں تے اندازہ کوئی نہیں لگ رہا. نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے میرا اندازہ ہے لفظ سننا, میرا اندازہ ہے اے سال اس باغ دے اندروں کھجوراں 10 وسق نکلن گیاں. ایک وسق جیڑا ہے وہ 3 من تو کوئی تھوڑا جہا زیادہ ہوندا ہے. انج کہہ لو کہ 31 من 32 من کھجوراں اس سال اس باغ دے اندروں نکلن گیاں. نبی پاک دے صحابہ نے ویکھیا جویں عام نبی پاک بات فرماندے نے, زیادہ توجہ نہ کیتی. صحابہ کہنے لگے یا رسول اللہ ذہن تے نہیں مندا کہ چھوٹا جہا باغ ہے تے 32 من کھجوراں دا کوئی منہ ہوندا ہے. آپ نے فرمایا ہے کہ اس طرح کر کہ ایوی باغ دے مالک نو تلاش کیتا جائے. باغ دی مالک ایک بڑھیا جی عورت آئی ہے, انہوں بلایا ہے. نبی پاک نے پوچھیا ہے اے باغ جدو توڑ لو اسی اگے سفر تے جا رہے ہیں واپس آواں گے, جدو توڑ لو کھجوراں دا وزن کر لینا ہے تے وزن کر کے نوٹ کر لینا ہے, واپسی تے سانو دسنا ہے کنیاں کھجوراں نکلیاں نے. بی بی کہہ لگی ٹھیک ہے جس طرح تسی کہو
میں تیار ہاں. نبی پاک آگے پلٹے نے, واپس جدو پلٹے نے سفر تو واپس آئے نے, نبی پاک دے صحابہ دی ہن نظر ادھر ہی لگی ہے. یار ویکھیے تے صحیح 10 وسق 30 من 32 من کھجوراں کیویں نکل دیاں نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لگدا ہے باغ تے توڑ لیا گیا ہے, کھجوراں توڑ لیا گئیاں نے. جی یا رسول اللہ نظر تے اے ہی آ رہا ہے. نبی پاک نے فرمایا ہے او باغ دی مالکن نو ذرا بلاؤ نا. باغ دی مالکن آ گئی ہے. نبی پاک نے پوچھا ہے اے بی بی دس اے سال اس باغ دے اندروں کھجوراں کتنیاں نکلیاں نے؟ رب کعبہ دی قسم بی بی تڑپ کے آندی کی اے سونے نبی جی صلی اللہ علیہ وآلہ وسلم, میری زندگی نکل گئی ہے, میری زندگی مکمل ہو گئی ہے. میں ٹھیکے لینی ہاں, میں باغ فروخت کرنی ہاں, خرید دیا. میرے آبا و اجداد دا یہی کم سی. رب کعبہ دی قسم اج تک اینیاں کھجوراں اتنے باغ چوں نہیں نکلیاں. آپ فرماندے نے بی بی دس تے صحیح کنیاں نکلیاں نے؟ یا رسول اللہ اسی ایک ایک کھجور دا وزن کیتا ہے, اسی کھجوراں ساریاں کوئی کسے نو نہیں دتیاں, ساریاں اکٹھیاں کر کے وزن کیتا ہے. 32 من تو ایک کھجور ودی بھی کوئی نہیں تے کٹی بھی کوئی نہیں. وہ کٹ دی کیوں؟ کیونکہ بات میرے مصطفیٰ دی زبان چوں نکل گئی سی, مصطفیٰ دا اندازہ سی تے رب نے اے بیان کرنا سی. انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون. جس طرح قرآن اندر شک نہیں ایویں حدیث اندر شک نہیں. حدیث دی ایک خبر دو قرآن دیا خبر آئے. ایک حدیث دی خبر اور سنو تے بات میں آگے چلاواں. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابہ اسی طرح جنگ دے اندر تبوک دی طرفوں جدوں واپس آ رہے نے نبی پاک نے کی فرمایا اے میرے صحابہ اج رات تیز آندھی آئے گی, تیز آندھی آئے گی. صحابہ اکرام نے بات سنی یا رسول اللہ پھر کام تے بڑا خراب ہے, اسی ڈیلیاں تے پھر رہے ہیں, ریتلا علاقہ ہے, ساڑے کل سواریاں بھی نے. جدوں ریت اڈی تے ساڑیاں اکھاں جے پئی تے ساڑیاں سواریاں تے گھوڑے تے اونٹاں دی اکھاں جے پئی, اسی تے اپنی منزل تک نہیں پہنچ سکتے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میرے صحابہ میری بات نو پلے بن لیا جے, انج کرنا ہے جدوں سو لگنا ہے اپنے خیمے دیاں رسیاں نو کٹ کے مضبوط کر کے بن لینا ہے, کلیاں نہ بن لینا ہے. اپنے کوڑے ایک طرف خیمیاں دے خلار کے کلیاں دے نال انہاں دیاں رسیاں نو مضبوطی نہ بن لینا ہے. صحابہ اکرام مسکرائے نے یا رسول اللہ ریتلا علاقہ ہے ایتھے رسیاں بلا کیویں کم دل گیا, اگر دیری آئی ہے طوفان آئے گا تے گھوڑیاں دیاں اکھاں جدوں ریت پئی ہے انہاں نے زور لا کے تے چھڑا کے دوڑ جانا ہے, کلے تے پٹے جان گے. نبی پاک نے فرمایا اے میری دو گلاں تے عمل تسی کر لیا جے کرم رب فرما دے گا. پیاریو جدو نبی دی حدیث نو اس قدر اہمیت دو, اے بات اس نبی دی ہے جس دا میں کلمہ پڑھیا ہے تے جدا میں کلمہ پڑھیا ہے او کون نبی ہے؟ اسی کلمہ اس نبی دا پڑھیا ہے جدی ذات بھی معصوم ہے تے جدی بات بھی معصوم ہے. جدوں نبی صلی اللہ علیہ وسلم دی مفہوم بات تے عمل کیتا جائے رب کرم کر دیندا ہے. کیوں نہ پھر تواڈے ذوق نو تازہ کردا جاواں. کرم کرم مولا کر کرم کرم مولا, کیا چھڈو کرم کرم مولا کر کرم کرم مولا. اللہ تیرا کر چھڈ کے مولا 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 اللہ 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 تیرا دار چھڈ کے جاواں ہور دار تے مینوں آندی ہے شرم مولا. کر کرم کرم مولا کرم کرم مولا. اللہ ساڈی اے ہوئے دعا
अल्लाह साडी एहो इल्तिजा, अल्लाह साडी एहो दुआ, तू कबूल फरमा, वखा दे सोना हरम मौला, कर करम करम मौला। अल्लाह जितने आए ने अल्लाह सारे ते अपना करम फरमा दे, अल्लाह सारे ते अपना फजल फरमा दे। कुरान दियां किन्नियां खबरां हो गईयां? दो, दोवें ही हक ते हदीस दियां किन्नियां भला मैं सुना चुकिया खबरां? एक। दो कुरान चो सुना चुके हैं, पूरियां हो गई, हदीस चो किन्नियां सुनाइयां ने? एक। दूसरी खबर तवज्जो मेरे वल करके बहना, गल बड़ी अहम है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सियाबा आंदे ने, या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जी, अकल नहीं मनदी, ज़हन नहीं मनदा, मैं क्या करना? जदों नबी दी जात नू मासूम मन लईए, अकल जो मर्जी कवे, लेकिन ओदे ते पक्के हो जाओ। क्यों? ये बात उस नबी दी है जिदी जात भी मासूम है, जिदी बात भी मासूम है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने, सारे सियाबे चले जाओ, सारे सियाबा इकराम आपो अपने खैमिया के अंदर रस्सियां कुट के बंद दित्तियां गईयां ने, कोड़े कुट के बंद दिते गए ने। अद्धी रात दा वेला होया, तूफान आया है, इन्ना तूफान आया है हत्ता के दाएं बाएं सब दरख्त भी जमीना चो खेड़ के सुट दिते ने। किसी सियाबी दा नुकसान नहीं होया। एक सियाबी कह लगा, यार वेखा ते सही ना, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया सीगा कि अपने कोड़े भी कुट के बांधे ने, कोई सियाबी अपनी जगह तो खड़ा भी ना होए। नबी पाक दा सियाबी कह लगा, मैं जो खड़े होके वेखन लगा वा, इस तरह पर्दा हटाया है, जदों पखैमे दा पर्दा हटाया वेख्या हवा ने चुक लिया, तूफाना ने अपनी लपेट अंदर ले लिया है, जाके ऊंची पहाड़ी ते सुटिया है। जदों ऊंची पहाड़ी ते सुटिया, दिन चढ़िया, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, मेरे सिहाबा सुनाओ की हाल है? या रसूल अल्लाह सब कोई सही सलामत है, मैनू वेखो ते सही ना कोड़ियां दी की हालत है? या रसूल अल्लाह कोड़े भी बिल्कुल ठीक ने, खैमे भी ठीक ने। एक सियाबी आया है, आके अर्ज करदा है, जग्गा दे पीर रब दे हबीब सल्लल्लाहु अलैहि वसल्लम, साडे खैमे अंदरों एक प्यारा दोस्त है तुहाडा सहाबी नजर नहीं आ रहा, पता नहीं कित्थे गायब हो गया है। नबी पाक ने फरमाया, इंज करो जंगल अंदर फैल जाओ, तलाश ते करो किधर निकल गया। सुबह सुबह दे वक्त नबी पाक दे सियाबा गए ने ते हाय हाय करदा एक पहाड़ी दे ऊपर जख्मी पिया है। नबी पाक दे सियाबा ने कंधियां ते उठाया है, चौके नबी पाक दे को ले आके बैठा दिता है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने, ऐ मेरे सिहाबी तेनू की हो गया सी? सिहाबी कह लगा, या रसूल अल्लाह मैं तुहाडी हदीस भुल गया सा, तुहाडी बात भुल गया सा ते खड़ा हो गया सा। नबी पाक ने फरमाया, मेरे प्यारे कुरान नहीं हो पढ़िया? फल यहज़रिल्लज़ीना युखालिफूना अन अम्रिही अन तुसीबहुम औ युसीबहुम फितनतुन अज़ाबुल अलीम। फलयहज़रिल्लज़ीना युखालिफूना अन अम्रिही, ऐ मेरे सिहाबा जेड़ा मेरी बात दी मुखालफत करदा है, अल्लाह सदा दुनिया ते दे देंदा है, सदा आखिरत अंदर दे देंदा है। या रसूल अल्लाह मैं तुहाडी हदीस भुल गया था, तुसां क्या सी खड़े कोई नहीं होना, मैं खड़ा हो गया वा, तुहाडी हदीस जिवें भुलिया मैनू याद आ गया। नबी पाक ने फरमाया सी, बैठियां दा मैं ज़ामन आ, खड़ियां दा मैं ज़ामन कोई नहीं है। बैठे दे तुसी ज़ामन सो तो सारियां दी जान बच गई है ते मैं जख्मी हो गया वा। प्यारियो जिवें कुरान अंदर कोई शक नहीं, एवें हदीसे मुस्तफा दे अंदर भी कोई, जदों कुरान अंदर भी शक नहीं, नबी दी हदीस अंदर भी शक कोई नहीं, फिर क्यों तुसी इधर उधर फिरदे हो? क्यों किस्से कहानियां ते अमल करदे हो, किस्से कहानियां सुनदे हो? आओ रब दा कुरान खोली जाओ, तर्जमे ना पढ़ी जाओ, नबी दी सीरत पढ़ी जाओ, कुरान ते अमल करते जाओ, हदीस से अमल करते जाओ, रब तुहाडी दुनिया भी बेहतर बना देंगे, रब तुहाडी आखिरत भी बेहतर बना देंगे।
अमल हदीस ते कैफा अमल होए। और कुरान भी यही आंदा है, फरमाया है इन्नमा काना कौलल मुमिनीना इज़ा दू इलल्लाह, मोमन ओ हुंदा है जिदे सामने रब दा कुरान आ जाए, नबी दी बात आ जाए, कुरान तो बाद नबी दी बात आ जावन तो बाद ए ना कवे यार मैं शादी दे अंदर कंजर ते जरूर लियोने ने, अगर ना लियांदे ते मेरे मुंडे दे मामे रुस जाणगे, मेरी सस रुस जाएगी, मेरे सौरे रुस जाणगे। प्यारिओ नबी दी बात दे अगे मामा ना खड़िया करया कर, नबी दी जात दे अगे सस नू ना खड़िया कीता कर, सारी कायनात नू खैर आबाद कह दिया कर। मेरे नबी दा फरमान आ गया है, मोमन भी ओ हुंदा है, केड़ा मोमन है जदों नबी दी बात आ जाए फौरी कह दे समेना व अताना। ऐ सोने नबी जी तुहाडी बात आ गई है, मैं इन्हां कन्नां दे नाल सुन लईए, व अताना तुसी बयान कर दिती है मैं सुन लईए, व अताना ते मैं अमल कर लिया। अमल किस तरह दा होए, रवायत सुनने अबी दाऊद दे अंदर है, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा सहाबी सैयदना अबू राफे रजी अल्लाह तआला अन्हु एक दफा मकान वेचन दा प्रोग्राम बनाया, अपना घर वेचन दा प्रोग्राम बनाया। इन्हां दे नाल घर सी, एक छोटा जिहा घर सी, दीवार सी। सैयदना साद रजी अल्लाह तआला अन्हु, सैयदना साद नू पता चलिया कि मेरा गवांडी अबू राफे मकान वेचन लगा। हदीस सुनिया जे, तवज्जो ना सुनिया जे, क्योंकि तुहानू अगर घर वेचना पे तो नबी दी हदीस नू सामने रखिया जे, अपनी जमीन फरोख्त करन लगो ते हदीस सामने रखिया जे। ए ना जे शोफे दी मुद्दत लंघ जावे ते फिर आके कहे कि मैं मकान वेच छड़े है। शोफे दी मुद्दत, शोफे का भी पता है या कोई नहीं पता है ना? जिमीदारों तो वैसे एड़ा मसला बड़ा रटिया होया है। शोफा की होंदा है ताकि गुआढ़ी नू पता ना लग जाए, गुआढ़ी नू दिता तो सस्ता विकना है, बाहर विकिया तो महंगा विकना है, तो ताकि कोई अदालत अंदर जाके कोई केस ही ना कर दे, कोई नवा तूत खड़ा होंदा है। ते अबू राफे दी पहले तरबियत सुनना, तरबियत पहले इस रवायत नू मैं बाद अंदर बयान करांगा। पहले तरबियत नबी ने किवें कीती है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम पूरी कायनात दे सरदार, रब दे हबीब, मेरे तुहाडे दिलां दी ठंडक और बहार जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ऐसे तरह घरों बाहर निकले ने ते इस तरह चौक दे अंदर रस्ते अंदर आए ने, वेख्या है कि सिद्दीक वल जावा, अज भुख ने बड़ा सताया है, अज भुख बड़ी लगी है। प्यारिओ नबी दी जात है, नबी दी जात है भी मासूम है, भुख बड़ी लगी है। अगर नबी दी जात मुश्किल कुशा होवे, आसमान वाले इशारा करके कह दे ओ जबरील नीचे आ जा, मेरे वास्ते कोई चीज़ां दा इंतजाम कर दे। नहीं नहीं, नबी पाक नू वेख्या सिद्दीक ने, अबू बकर सिद्दीक आए ने, या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जी किधर जा रहे हो? सिद्दीक तुसी किधर जा रहे हो? या रसूल अल्लाह मैं तुहाडे वल आ रहा था। नबी पाक फरमांदे ने सिद्दीक मैं तेरे वल जा रहा था। सिद्दीक मुस्कुरा पे ने, आंदे ने सोने नबी जी खैरियत तो है यार, बड़े दिन हो गए ने रोटी नहीं खाधी, कोई पेट अंदर पान वास्ते लुकमा कोई नहीं। और आला आला महल अंदर बह के रब दी ना शुक्री करने वालों, उस नबी दी जात नो ते वेखो ना कि 2-3 दिन हो गए ने, भुख ने इन्ना सताया है, इन्ना सताया है। सिद्दीक वाल जा रहे ने, अबू बकर सिद्दीक आंदे ने रजी अल्लाह तआला अन्हु, या रसूल अल्लाह तुहाडी अली कैफियत ही अज मेरी बन गई है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम नु जदों भुखिया वेख्या है ते जिगरी यार होए, ते यार भी केड़ा होए अबू बकर सिद्दीक। नबी दी भुख होए ते सिद्दीक किवें बर्दाश्त कर सकदा है? यारी होए ते इंज दी होए, प्यार होए ते इंज दा होए। अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु फरमांदे ने, या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम हुन की करिए? आप फरमांदे ने चलो उमरे फरूक दे घर चलने आ। अबू बकर हजरत उमरे फरूक दे घर चलन लगे ने, वेख्या ए सामने दरवाजे अंदरों बाजार अंदरों हजरत उमरे फरूक भी निकल आए ने। हजरत उमरे फरूक ने वेख्या सिद्दीक ते मुस्तफा किधर जा रहे ने। आपने फरमाया उमरे फरूक तेरे
वल आ रहे सा शायद कि तेरे अंदर घर दे अंदर कोई चीज मुयसर होए। ओ कहने वालों के नबी दे सहाबा ने कलमा तां पढ़िया सी ताकि लोगों का माल इकट्ठा कर ले। मैं क्या करना नबी दे सहाबा नूं जरा पढ़ते सही किन्नियां किन्नियां रातां भुखे ही सौ जाया करदे सन, किन्ने किन्ने दिन भुख अंदर गुजार लिया करदे सन। सिद्दीक दियां कपड़े दियां दुकानां ने मेन बाजार मदीनातुल मुनव्वरा दे अंदर सिद्दीक ने सारियां दुकानां छोड़ के मुस्तफा दा कलमा पढ़ लिया कादे वास्ते समेना व अताना। ओ नबी जिदी जात भी मासूम है ते जिदी बात भी मासूम है। हजरत अबू बकर सिद्दीक फरमांदे ने उमरे फारूक रज़ी अल्लाह तआला अन्हो जी ए मामला पेश आया ते असी तेरे वल आ रहे हैं। हजरत उमर डोल हो के की आंदे ने फरमांदे ने या रसूल अल्लाह अज कैफियत मेरी भी यही है, बड़े दिन हो गए ने खाना कोई नहीं खाता। नबी पाक फरमांदे ने अच्छा कोई गल नहीं सिद्दीक जरा हौसला कर, ए उमर हौसला कर, मैनू ए दसो कि अबू राफे दा घर किथे वे। बड़ी बड़ी उन्हें कहा या रसूल अल्लाह साडे घर आओ जरा दावत ते खा लो ना। नबी पाक दे सहाबा आंदे ने ओ फलाने मदीने दे बाजार दे अंदर आपने फरमाया चलो चलिए। नाल नाल चमकदे सितारे अबू बकर सिद्दीक जा रहे ने, नाल उमर फारूक जा रहे ने। सारे सफर दे अंदर मेरे सिद्दीक दियां नजरां मुस्तफा दे चेहरे ते वे कभी पेट ते वे। मेरे महबूब सल्लम क्यों भुखे चल रहे ने लेकिन मुस्तफा दे चेहरे ते मुस्कुराहट ही मुस्कुराहट है। नबी पाक दी जुबान ते अल्लाह दी शुक्रगुजारी दे अल्फाज है अल्हम्दुलिल्लाह कहंदे जा रहे ने। वेख्या है कि अबू साद दा घर आ गया है, हजरत अबू राफे दा घर आ गया है। अबू राफे रज़ी अल्लाह तआला अन्हु नु वेख्या दरवाजा खड़काया उमर फारूक ने। एक सहाबी आगे बढ़ के दरवाजा खड़कांदा है कौन मन दक्कल बाब। हजरत अबू राफे ने चीथा नहीं वेख ले आए कि ओ बाजार दे अंदर नबी पाक आ रहे ने और आ भी मेरे घर दे अंदर रहे ने। अपनी बीवी नू कह दिता है मेरी बीवी नबी पाक आउन ते दरवाजा नहीं हो खोलना। गल बड़ी कमाल दी आई है, नबी पाक आउन ते दरवाजा नहीं खोलना। बीवी कह लगी दस भी तू किंजदा बंदा है, नबी पाक दरवाजे ते हो तो दरवाजा नहीं खोलना, दरवाजा बंद कर देना है। हजरत अबू राफे आंदे ने अंदर वाली गल दा तेनू कोई पता नहीं है। जदों भी ओ आके सलाम करन होली जिया कह देना है वालेकुम सलाम, उच्ची नहीं बोलना। इंज आके दरवाजा खड़काया है अस्सलामु अलैकुम के आए ते अंदरों हौली जी मियां बीवी ने कह दिता है वालेकुम सलाम। नबी पाक ने कोई नहीं सुनिया। ए देखो मसला कितना अहम आ गया है। नबी पाक सल्लम दरवाजे ते भी खड़े ने, एक दरवाजे दा फासला है, नाल दरवाजे दे कौन है मियां बीवी उधरों बोल भी रहे ने लेकिन नबी पाक सुन नहीं रहे, नबी पाक जान नहीं रहे। मसला जरा समझो। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फिर दूसरी मर्तबा दरवाजा खड़काया। आपने फरमाया अस्सलामु अलैकुम। अंदरों होली जी आवाज आई वालेकुम सलाम वालेकुम सलाम। तीसरी मर्तबा खड़काया। जदों तीन मर्तबा खड़का लिया नबी पाक सल्लम वापस पलट गए ने और नबी दा हुक्म भी ए वे शरीयत भी ए आंदी है किसी दे दरवाजे ते जाओ चीथा नहीं चकना कोई नहीं है। एक बारी सलाम करो, दूजी मर्तबा करो, तीजी मर्तबा करो। अगर वो आ जाए तो ठीक है वरना उन्हां कदमां तो वापस आ जाना। मेरे तुहाडे महबूब पैगंबर दी सुन्नत है। पर इत्थे की साडी हालत की है घरां दी। ਉਹ ਆ ਗਿਆ कौन आ चाचे का मुंडा है, ਉਹ फूफो का मुंडा है, ਉਹ कौन आ ਉਹ ਸਾਡੇ ਪਿੰਡ ਤੋਂ ਚੌਧਰੀ है, ਸਾਡੇ घरेलू तल्लुकात ने बड़े। ए कौन है जी? ए मेरा बड़ा यार है, ए मेरा बड़ा दोस्त है, इस नाल मेरा बड़ा प्यार है, साडा लैन देन इक्को होवे, साडा कारोबार इक्को होवे। और तेनों गैरत नहीं आती। नबी पाक ने की फरमाया जदों फितना उठेगा इतों औरतों के कोलों फितना उठेगा। जाइए मीडिया की दुनिया ते वेखिए, अखबारात देखिए कितने दियां इज्जतां नलाम होईयां ने सिर्फ इसे गल तो मेरा यार है मेरा यार है। अच्छा यार तेरा 100 मरतबा होए, यार अपने नूं बैठक दी हद तक रख,
اپنے چار دیواری دے اندر نہ ہوندے تیری ماں دی عزت تیری باپ دی عزت اور تیریاں بہناں تے چاچیاں تائیاں دی عزت انہاں دی عزت تک رہن دے انہاں دی عزت تک جدوں تو آن دیتا اپنے یار نو وقت آئے گا جڈا بھی نیک ہوئے گا شیطان آئے گا ورگلائے گا پھر عزتاں لٹیاں جان گیاں بندہ کروں نکلن جوگا نہیں رہے گا روندا رہے گا پچھتاندا رہے گا کتنے واقعات ہو چکے ہیں اگر نبی دی ذات معصوم مندے ہو بات معصوم مندے ہو آپ دے فرمان نو رسپیکٹ کرو آپ دے فرمان نو السلام علیکم کہہ کے سینے نہ لا لو سمعنا و اطعنا فاولئک هم المفلحون یہی لوگ ہیں جڑے کہندے نبی دی بات سن کے اسی مان لئیے یہی فلاح پان والے نے دنیا آخرت دے اندر کامیاب ہونا لینے نبی پاک نے جدوں واپس قدماں تو پلٹے نے بیوی جلدی اٹھی ہے تے کی آندی ہے ابو رافع جلدی کر کی گل ہے نبی پاک تے چلے جا رہے نے یار تو کنج دا بندہ ہے میرے سر دے تاج کیندا بندہ ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دروازے تو واپس جا رہے نے حضرت ابو رافع فرماندے نے اے میری بیوی تو میری بیوی ضرور ہے لیکن جڑی گل میں سمجھی ہے لگتا ہے تو وہ گل نہیں سمجھ سکی ہے نبی پاک نے اپنے دروازے تے آ کے ایک مرتبہ آ کے السلام علیکم نبی دی پاک ذات معصوم دی زبان ہوئے آپ دی زبان مبارک چون تیرے تے میرے تے رحمتاں برسن کس طرح نبی پاک نے آ کے السلام علیکم اے ابو رافع تیرے تے اللہ دی سلامتی ہوئے کتھے وے ایک مرتبہ کے آئے دو مرتبہ کے آئے میں تے چاہنا 100 مرتبہ بھی مصطفیٰ فرمان دے میں انہاں قدماں تے کھڑا رہندا بیٹھا رہندا آسمان تو رحمتاں برس دیاں رہندیاں ابو رافع دا کر باغو باغ ہو جاندا مالو مال ہو جاندا رب دیاں رحمتاں دے نال واپس نکلے نے جدوں واپس نکلے نے مصطفیٰ نو اس طرح کے جفا پا لیا یا رسول اللہ ناراض ہو گئے نے نہیں ابو رافع ناراضگی کیڑی گل دی ہے میں 3 مرتبہ آواز دیتی ہے لیکن دروازے تو کوئی نہیں آیا میں کیا ہو سکتا ہے ابو رافع کر دے اندر نہ ہوئے ایک اے روایت ایک ابو سعد والی بھی اس طرح ملدی جلدی روایت ہے لیکن میں جڑی سنا رہا ابو رافع والی ہے ابو رافع فرماندے نے آؤ یا رسول اللہ ابو رافع تو بڑی دیر دا کہہ رہا سے میں تہاڈی دعوت کرنی ہے یا رسول اللہ جلدی آؤ ویکھو رب دا کرنا کیسا ہے میں ہنے ایک بکرا تے ایک بکرے دی پٹھ ذبح کیتی ہے مینوں نہیں سی پتا تسی آنا ہے میں ذبح کر کے وہ ہانڈی چ پا کے تے رکھی ہوئی ہے تسی آ جاؤ جلدی آ جاؤ دسترخوان وچھا دیتا تے نبی پاک فرماندے نے ابو رافع صبر نہیں ہو رہا ابو رافع صبر نہیں ہو رہا بڑے دن ہو گئے نے اج تک ایک لقمہ بھی کھا کے تیرے نبی نے نہیں ویکھیا ابو رافع صبر نہیں ہو رہا جلدی کر ابو رافع رضی اللہ تعالیٰ عنہ آگے بڑھے نے دیکھا ہے ہنڈیا دے اندر ہاجے گوشت کچا ہے ہاجے پیس کچے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول واپس آ گئے نے یا رسول اللہ تھوڑی دیر ہی ٹھہر جاؤ نبی پاک تھوڑی جی دیر ٹھہر کے آندے نے ابو رافع صبر نہیں ہوندا بڑے دن ہو گئے نے کدی کچھ کھادا پیتا ہی کوئی نہیں کیڑا نبی ہے انا آتینا کل کوثر کیڑا نبی ہے وما ارسلناک الا رحمت للعالمین کر دے اندر کھانا واسطے لقمہ نہیں لیکن رب نے عظمت تے شان کی دیتی ہے رب نے مقام تے مرتبہ کی دیتا ہے ابو رافع انج کر باقی ہانڈی پکی پک دی رہن دے جڑی ایک دستی ہے اس بکری دی ایک دستی ہے او کٹ کے لے آیا میں تھوڑی بہتی کھا لواں نبی پاک دا صحابی ابو رافع گیا ہے ہانڈیا دا ٹکن چکے ہے تے کچی پکی دستی لیا کے مصطفیٰ دے سامنے رکھ دیتی ہے نبی پاک دستی کھائی جا رہے نے آپ دے صحابہ کھائی جا رہے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جدوں دستی کھا لئیے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دستی کھاون تو بعد آپ نے کی فرمایا ہے جا ابو رافع ہجے بھوک نہیں بجھی ایک دستی ہور لے کے آ جا ابو رافع گئے نے دوجی دستی چوک کے لے آندی ہے آپ نو جان
جانور دی دستی دا گوشت بڑا ہی پسند سی، بڑا ہی پسند سی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دوسری دستی بھی کھا لئیے۔ جدو دوسری دستی کھا لئیے ابو رافع نو کیا جا ابو رافع ہنڈیا دا ٹکن چوک تے تیسری دستی بھی لے کے آ جا۔ ابو رافع رک گئے نے کیوں؟ آندا ہے یا رسول اللہ بکری ایک ذبح کیتی ہے تے ایک بکری دیاں دو دستیاں ہوندیاں نے، تین دستیاں کیڑی بکری دیاں ہوندیاں نے، تین پٹ کیڑی بکری دے ہوندے نے۔ نبی پاک فرماندے نے ابو رافع میری بات میری حدیث سن کے اگے حدیث تو اگے بولدا نا، تو جاندا رہندا ہڈیاں دا ٹکن چکدا رہندا، ہڈیاں دا ٹکن چکدا رہندا، قیامت دیاں دیواراں تک قیامت دیاں دیواراں تک اودے اندروں دستیاں نکلدیاں ہوندیاں۔ کیوں بات نبی دی زبان چوں نکل گئی سی، حدیث نبی دی زبان چوں نکل گئی سی۔ اے ابو رافع پتہ تے مینوں وی ایک بکری دیاں دستیاں دو ہوندیاں نے۔ اس وقت تو لا کے ابو رافع نبی دی حدیث دے اگے بولے نہیں۔ ہن ابو رافع نے کی کیا ہے یار میں مکان ویچ دینا، حضرت سعد نو کیا۔ حضرت سعد کہنے لگے مکان دے کتنے پیسے لگے نے؟ حضرت سعد نے پوچھے ابو رافع فرماندے نے 500 درم۔ کنے پیسے؟ کنے پیسے؟ میں لگتا ٹائم وال ویکھ رہے ہو، ٹائم ہو گیا انشاءاللہ میں تو گل ہے ہن اتنے ختم کر دینی ہے۔ اے گل پوری کر لواں کہ بس کر دیواں؟ کر لواں پوری؟ توجہ کرنا، غور کرنا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات بھی معصوم ہے، آپ دی بات بھی معصوم ہے۔ نبی پاک دی بات دے کے بولیا نہ کر، کوئی اڑونی نہ پایا کر، میری ادھروں گل نہیں رہندی ادھروں گل نہیں رہندی، میری عزت نہیں رہندی۔ عزت ہے تو نبی دی بات اندر ہے، عزت ہے تو مصطفیٰ دے فرمان اندر ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نبی پاک دا صحابی ابو رافع کہنے لگا 500 درم اگر تساں رکھنا چاہندے ہو تے 500 درم منو دے دے وہ تسی مکان رکھ لو۔ کہنے لگا اچھا 500 درم۔ کہنے لگا یار ہجے میں نو سوچن دا موقع دے، بیوی بچیاں نہ مشورہ کرنا ہے۔ ابو رافع کہنے لگے کل شام نو آئی حضرت سعد جی، شام نو آیا جے میں دس دیاں جا۔ اگلا دن ہویا شام نو آئے، ابو رافع سناؤ؟ کہنا یار مکان میں بیچنا ضرور ہے، میرا پورا پروگرام ہے، میں اتھوں چلے جانا ہے، مکان ہے میرے کو فضول ہے، میں بیچ دینا۔ حضرت سعد فرما لگے کنے پیسے لو گے؟ کہنے لگے ایک میرے کو گاہک لگا ہے وہ کہندا ہے 500 درم، 500 درم دیواں گا، 500 درم تسی دے دیو تے مکان تانوں دے دینا۔ حضرت سعد نے جڑی گل کیتی ہے گل کمال کیتی ہے، اخیر کیتی ہے۔ حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے 500 نہیں بلکہ 400 درم تے ادار دے بدلے مکان میں لینا چاہنا وا۔ ابو رافع نا ہس پے مذاق طور تے، یار ایک بنو مینوں نقد ملن تے 500 ملے، نقد ملن تے 500 ملے، میں ادھروں 500 نہ لے لواں، تو دویں بھی 400 دویں بھی قسطاں کر کے 100 دیاں قسطاں کر کے انہیں وقت دے اندر۔ حضرت سعد فرماندے نے مرضی تیری ہے پر مکان میں رکھنا چاہنا وا، 400 ادار 400 درم ادار دے بدلے اندر تھوڑے تھوڑے کر کے دیواں گا۔ حضرت سعد فرماندے نے اگو مرضی تیری ہے لیکن مکان میرا حق ہے۔ حضرت ابو رافع کہنے لگے پھر تیرا مکان لین دا پروگرام نہیں، جا پھر چلا جا میں مکان باہر ویچ لینا، 500 درم دا ویچ لینا وا۔ حضرت سعد فرماندے نے اچھا نہیں مکان دینا تے نبی پاک دی ایک حدیث تے میرے کولوں سن لے۔ اے ابو رافع میرے نبی فرماندے سن زمین ویچو یا مکان ویچو، اپنا گھر ویچو، سب نالوں پہلے ہمسائے دا حق اونوں دتا جائے۔ اگر یہ حدیث سنن تو بعد اپنا مکان باہر ویچنا چاہندے ہو ویچ لو۔ حضرت ابو رافع دی ذرا سوچ سامنے آئی ہے، سوچ سامنے آئی ہے تے وہ منظر سامنے آیا ہے۔ نبی دی بات آ گئی ہے، ایک کون سی ابو رافع سمعنا وَأَطَعْنَا وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ بات آ گئی ہے کی آندے نے حضرت سعد، اے حضرت سعد حدیث تسی سنا دیتی ہے 400 ادار درم دے بدلے 400 درم ادار دے بدلے مکان تواڈا ہویا تے 100 درم حدیث تے قربان۔
100 درہم حدیث تے قربان. اج کوئی کہہ کے تے ویکھے کہ میں مجھ تیرے کول لئی یار تینوں سائی دتی سی 10,000 روپیہ, یار تیری سائی ان سائی گئی کیوں, تو موقع تے آیا کوئی نہیں, سائی گئی جڑی زبان ہو گئی ہے یار. تیری میری زبان ہوئی سی صحیح مجھ دینی ہے لیکن مجھ دے 3 تھن صحیح ہے, ایک دے اندروں پی پریشان ہوندا ہے یار. سودا ہو گیا ہے. او پیارے ہو اگر چاہتے ہو دنیا اندر فلاح پا جائیے, آخرت اندر فلاح پا جائیے, نبی دی حدیث سامنے آ جائے فوری کہہ دیا کرو سمعنا و اطعنا. حضرت ابو رافع نے 100 درہم کیتا ہے حدیث تے قربان. کنے درہم پر نبی دا امتی کلمہ پڑھن والا 50 روپیے داڑھی تے قربان, 50 روپیے داڑھی تے قربان. اللہ دی قسم میرا دل نہیں کردا میں تہاڈا دل دکھاواں, لیکن نبی دی حدیث تے تڑپ تہاڈے سامنے رکھ رہا وا. اے ہاتھ بننے نے کہ نہ لمبا سفر ملتان تو آن والا طالب علم تیرے سامنے ہاتھ بن کے کہہ رہا ہے او پیارے ہو چاہندے ہو دنیا اندر فلاح پا جائیے, آخرت اندر فلاح پا جائیے, رب دی بات نو سن لو, رب دی بات نو من لو, اس دے نبی دی بات نو من لو. کہہ دے وہ سمعنا و اطعنا واولئک هم المفلحون. قرآن پاک بھی لا ریب فیہ, حدیث مصطفیٰ بھی لا ریب فیہ. ہن ہر بندہ ہاتھ کھڑا کرے گا جے میں ہاتھ کھڑے کراواں. جیڑا مندا ہے نبی دی ذات بھی معصوم ہے, نبی دی بات بھی معصوم ہے, ذرا جھوم کے ہاتھ کھڑا کہہ دے. او بندہ ہاتھ کھڑا کرے جڑا کہندا ہے نبی دی ذات بھی معصوم ہے, بات بھی. سوٹ تساں بھی کالا پایا تے سوٹ میں بھی کالا پایا, جمعے اندر سب نالوں پہلے آئے ہو. میں اللہ دا واسطہ دے کے کہاں گا اگر نبی دی ذات نو معصوم مندے ہو, بات نو معصوم مندے ہو, اے داڑھی والی سنت نو اج قربان کر دے وہ, کہہ دے وہ اج آیا سی ایک دیوانہ ایک پروانہ آیا سی, ایک طالب علم آیا سی, بار بار اے کہندا سی فلاح ہے تے نبی دی سنت دے اندر ہے. میں نبی پاک دی انہیں ایک حدیث سنان لگا تے مختصر حدیث سنا کے بعد ختم کر لگا. آج دے جمعے دا یارو مل پا دیا جے آن والا طالب علم. نبی پاک نے فرمایا اے داڑھی میری سنت ہے, اینو معاف کر دیو, واف اللیہا اینو معاف کر دیو. ہن تواڈے اندر کیڑا کیڑا مومن بیٹھا ہے نبی پاک دی سنت دے نال پیار کرن والا, نبی دی ذات اور آپ دی محبت اندر ڈوب کے کہہ دے نبی دی حدیث سامنے آ گئی ہے سمعنا و اطعنا. کی خیال ہے میں حدیث سنائیے التجا کر رہے ہیں یارو اینا سفر کیتا ہے, اگر ایک ساتھی بھی کھڑا ہو کے کہہ دوے آج تو بعد نبی دی سنت نو میں چہرے تے سجا لیا, کیوں حدیث سنائیے یار گھنٹہ سوا گھنٹہ ہو گیا بیان کر دیا, سارے بیان اندر یہی بات کیتی ہے پیارے ہو فلاح اکو گل دے اندر ہے, کامیابی اکو گل دے اندر ہے. میں تانوں اے نہیں کہہ رہا کہ انج نہیں تے انج کر لو, نبی دی حدیث سنا رہے ہیں. حدیث سناون تو بعد ہن مومن تے مسلمان صحیح انداز دے اندر ہوئی ہے جڑا کہہ دے سمعنا و اطعنا, سمعنا و اطعنا. کی خیال ہے نبی دی سنت نہ پیار کرنا ہے, کی خیال ہے بھائی؟ انشاءاللہ مکمل ہو جائے گی داڑھی انشاءاللہ الرحمن. اے لو اے ہن کھڑے ہو گئے, اگر کوئی کھڑا نہ ہوندا میں تے 2 بجے تک 2:30 بجے تک لگا سی انشاءاللہ حدیثاں تانوں سناندے رہنا سی, تہاڈا ایمان تازے کردے رہنا سی. اللہ سانو نبی پاک دی سنت دا پکا سچا تابعدار بنا. اللہ ساڈی اج دی حاضری قبول فرما. آخر دعوانا الحمدللہ رب العالمین.